آگے بڑھنے سے پہلے ہمارے چینل کو سبسکرائب کر لیجئے۔ اللہ تمہاری کعبہ تو دکھا دے تے توڑ تینوں کیڑی گل دی۔ دن میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم گھروں نکلے تے اپنی بیٹی والے ٹر پے، گھروں نکلے تے اپنی بیٹی والے۔ او بزرگو، اللہ دا واسطہ اپنی بیٹیاں دے گھرے جایا کرو، یہ میرے مصطفیٰ دی سنت ہے۔ اپنی بیٹیاں دی جا کے خیر و خیریت پوچھنا میرے پاک پیغمبر دی سنت جے۔ جایا کرو اپنی بیٹیاں دے گھر، اپنی بہناں دے گھر جایا کرو۔ اللہ دا واسطہ نکیاں نکیاں گلاں تو یار کیوں لڑائیاں پا کے جھگڑے پا کے بیٹھ گئے ہو؟ جایا کرو اپنے بہن بھائیاں دے دروازیاں تے۔ جڑا بندہ جوڑدا ہے، میرے پاک پیغمبر نے فرمایا میں محمد لکھ کے دے دینا، جڑا بندہ کسی نو جوڑے گا میں انہوں جنت دی ضمانت دینا۔ ہاں کیوں یار نکیاں نکیاں گلاں تو بہنا بھائیاں نو چھڑ دیتا؟ کیوں تسی گلے شکوے پال کے بیٹھ گئے جے؟ نہ پالیا کرو، جایا کرو اپنے بہناں دے دروازیاں تے، اپنی بیٹیاں دے دروازیاں تے۔ میرے مصطفیٰ علیہ السلام جس وقت اپنی بیٹی دے دروازے تے پہنچے تے جناب حسن بھی رو رہے، جناب حسین بھی رو رہے نے۔ میرے پاک پیغمبر نے دروازے دے اتے دستک دیتی، پتہ تے چل ہی جاندا سی مصطفیٰ جڑی گلی چوں لنگدے سن نا اتوں خوشبوواں دے گلے آندے سن۔ اللہ تعالیٰ مکے مدینے لے جائے نا، اج بھی اتھے خوشبوواں آندیاں نے، مکے مدینے دے اندر اج بھی خوشبوواں ملدیاں نے۔ اے میرے مصطفیٰ دے پسینے دے کمال نے، اج بھی اتھے خوشبوواں ملدیاں نے۔ میرے مصطفیٰ فرمان لگے، آقا پوچھدے نے بیٹا فاطمہ اے حسن و حسین رو رہے نے، میرے کولوں برداشت نہیں ہوندا، گل کی اے پترا بچے کیوں رو رہے نے؟ ماں جی فاطمہ دیاں نے ابا جان گھر دے اندر کھان نو چیز کوئی نہیں، پانی بھی کوئی نہیں ہے گھر دے اندر، یار تیرے کول اللہ دیاں کنیاں وڈیاں نعمتاں نے، انیاں نعمتاں کھا کے تے پھر بھی اللہ دے گلے کردا ہے۔ رب نے کی کچھ نہیں تینوں دتا تاں تو اللہ دے شکوے کردا ہے۔ گھرانہ ویکھ میرے مصطفیٰ دا، گھر میرے پاک پیغمبر دا ہی، میرے مصطفیٰ دے گھر دے اندر پانی پین نو کوئی نہیں ہو۔ اللہ چاہے تے اتھے کنویں لا دے پانیاں دے، اللہ چاہے تے جیویں کر دے، لیکن مصطفیٰ نے دعا کیتی اللہ یتیماں دے وچوں اٹھائی، غریباں دے وچوں اٹھائی نا۔ یار تینوں غریب چنگے کیوں نہیں لگ دے؟ تینوں یتیم چنگے کیوں نہیں لگ دے؟ رکھیا کرنا کدی جا کے یتیماں دے سر تے ہاتھ نہ، کدی پیار نال شفقت نال یتیم دے سر تے ہاتھی پھیر دیا کرنا۔ اتوں آواز آندی میرے بندے تو یتیم دے سر تے ہاتھ رکھ دیتا ہی، جا جنے سر تلے وال آئے نے میں انیاں نیکیاں عطا فرما دیتیاں نے۔ تینوں یتیم چنگا نہیں لگدا، ماڑا بندہ تینوں چنگا نہیں لگدا، تیرے گھرے ہر کچھ تاں تو اللہ دا شکریہ نہیں ادا کردا۔ یار کیڑیاں نعمتاں جڑیاں رب نے تینوں نہیں دتیاں، ٹھنڈے پانی تیریاں فریجاں دے اندر نے تو تاں وی رب دے گلے کردا ہے۔ سالن تیرے گھرے ودیا پھردا ہے تاں وی تو رب دے گلے کردا ہے۔ رزق تیرے گھر دے اندر سال دے دانے نے تاں وی تو رب دے گلے کردا ہے۔ کیوں تینوں اللہ دا شکریہ ادا کرنا نہیں آندا؟ اے میرے پاک پیغمبر دا گھر ہی تے پانی پین نو کوئی نہیں ہو۔ آقا فرماندے نے بیٹا کیوں رو رہے نے؟ میرے پاک پیغمبر دی بیٹی فرماندی ابا جان گھر دے اندر پانی کوئی نہیں۔ اللہ دے پاک پیغمبر نے جناب حسن نو پکڑ لیا، اپنی زبان نکالیے جناب حسن دے منہ دے اندر ڈال دیتی ہے۔ میرے مصطفیٰ دے نواسے نے جناب حسن نے زبان نو چوسیا ہے تے اللہ نے پیاس ہی ختم فرما دیتی ہے۔ پھر جناب حسین نو پکڑیا میرے مصطفیٰ نے، اپنی زبان چسوائی۔ جس وقت مصطفیٰ دے نواسے نے زبان چوسی، اللہ نے انہوں دی بھی پیاس ختم کر دیتی۔ یارو اللہ دا واسطہ ہے، اہل بیت دی قدر کرو، اپنے رشتہ داراں دی قدر کرو، اپنے بہن بھائیاں دی قدر کرو، بزرگوں اپنی بیٹیاں دی قدر کرو، بیٹیاں نو دیا کرو، انہاں دے دروازے تے جایا کرو، اللہ کولو دعا کرو اللہ سانو اپنی بیٹیاں دے نال رشتہ داراں دے نال قائم رہن دی محبت رکھن دی توفیق عطا فرمائے۔ جو کچھ سنیا ہے اللہ قبول فرما کے ذریعہ نجات بنا دے۔